فون چکیا کرو۔ اسی گرڈ دے اتے بیٹھے آں، ڈیوٹی کرنے آں، کوئی کسے فیڈر دے اتے کوئی بریک ڈاؤن ہو گئی یا باہر کتے کوئی درخت ڈگ پیا، اوہدی وجہ دے نال بجلی بند ہو گئی، یا کوئی پرندہ لگ گیا، اوہدی وجہ دے نال بجلی بند ہو گئی، یا کوئی روٹین دی شٹ ڈاؤن ہیگی آ، اپرووڈ شٹ ڈاؤن ہیگی آ بھئی ایس فیڈر دے اتے اج کٹنگ ہونی آ، ایہہ 5 گھنٹے لئی یا 4 گھنٹے لئی بند رہنا۔ اس توں علاوہ کوئی گرڈ دی شٹ ڈاؤن آ گئی آ، اوہدے چ ایہہ بھئی 6 گھنٹے فیڈر بند رہنا۔ اگر عوام فون کردی آ تے ملازم آدمی دے اتے فرض آ کہ اوہ فون سنے۔ اسی محکمے the phone تاں سن لینے آں، پبلک the phone کیوں نہیں سندے؟ پبلک the phone سننا چاہیدا اور آپدے محکمے دے کسے ملازم نوں تسی اگنور کر سکدے جے، لیکن پبلک نوں اگنور کرنا جرم وی آ اور کرنا وی نہیں چاہیدا۔ اوہنوں صحیح انفارم کرو تاکہ اگر اوہ کوئی جٹ زمیندار بندہ پانی لائی پھردا تو آپدا ہور کوئی ارینجمنٹ کرے بھئی 5 گھنٹے بجلی بند رہنی آ یا اس دن نہ لاوے۔ کسے نے مستری لائے آ، کسے نے چکی چلائی ہوئی آ، اگر اسی فون چک لاں گے، سانوں گورنمنٹ نے فون دتے نیں، ایہناں دے وچ بیلنس دیندی آ، اوہ کاہتوں دیندی آ؟ سانوں آپدے خرچے واسطے نہیں دیندی، پبلک دے نال جیہڑا پبلک نوں صحیح انفارم کرن واسطے، ادارے نوں صحیح انفارم کرن واسطے دیندی۔ اسی نہ محکمے والا فون چکنے آں، نہ اسی PTCL دا فون چکنے آں۔ اللہ تعالیٰ دی ذات ایسے ملازمین نوں جیہڑے نہیں چکدے فون، پبلک نوں صحیح انفارم نہیں کردے، اوہناں نوں ہدایت دیوے، آپدے ادارے نال، آپدی عوام دے نال مخلص رہو۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ میری